موت نو بھول گئے اسی کدی رب دے قرآن دا مطالعہ تے کریے بڑی معذرت نال توجہ کرنا چاہنا اج اگر 100 سال دی زندگی بھی گزار لے اے تیرے میرے سامنے بڑے بڑے پراپرٹی والے لوگ بھی آئے اے تیرے میرے سامنے بڑے بڑے وزیر اعظم بھی آئے اے ذوالقرنین سکندر جیسے بھی آئے جنہیں ساری دنیا تے حکومت کی دیئے پر خالی اب اس کائنات چکیا ہے اللہ دا قرآن پتہ کہنا کی ہے اینما شدرکم الموت ولو کنتم فی بروج مشیدہ آج انسان کہتا ہے اے میری بڑی زندگی پئی ہے اللہ کرے گا تے میں توبہ کر لواں گا سجڑا پتہ نہیں موت مہلت دے یا نہ دے اللہ کہندا بھاویں مضبوط قلعے اندر ڈر جائے دنیا دے جس کونے چ بھی ڈیرا لا لوے اے موت دا وقت برحق ہے اے موت نے تیرے تے داری ہونا ہے اج تیرے میرے سامنے اٹھتے جنازے اساں لوگاں نو کفن بھی دتے اساں لوگاں نو غسل بھی دتے اساں لوگاں نو قبراں دے اندر داخل بھی کیتا پر انہاں قبراں نو ویکھ کے اساں موت نو بھول گئے اے میں نہیں کہندا اے شاعر نے کمال ترجمانی کیتی ہے شاعر بول کے کہندے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے بڑے خاک میں ہے لشا کیسے کیسے یہ زمین کھا گئی نوجوان کیسے کیسے توڑے میرے سامنے جوانہ دے جنازہ نہیں اٹھے پانچ پہنا دا ایک براس اس کائنات جو جاندہ ویکھے اے موت کسے تے رحم نہیں کرتے جو جتا وقت مقرر ہے نا سجنوں اس کائنات جو جانا ہے تیرے میرے کوئی سرٹیفکیٹ نہیں کوئی بندہ آکے نا میں جوان ہوں اجے تے میری جوانی دے کیا کہنے اجے تے میں دنیا دیا بڑیاں رنگینیاں بیکھنیاں نے موت دا تے تصور ہی کوئی نہیں پر نہیں تو انہوں میں پتہ ہے کسی زندہ سلامت گھر بھی جانا یا نہیں جانا پتہ نہیں کیڑا ویلا آ جائے جدو رب دا بلاوا آ جائے پر اے راتاں اے حسین دن سانو اس واسطے دیتے گئے ہیں کہ اپنے کیتے تے شرمندہ ہوئیے اس رب کائنات دی بارگاہ میں آ کے سچی توبہ کریے اللہ دی عزت دی قسم رب دا قرآن کہتا ہے کیونکہ اہل سنت و جماعت اے جماعت ہے یو جیڑی یا قرآن پڑھ دیئے یا نبی دا فرمان پڑھ دیئے میرے رب دا قرآن اللہ کہتا ہے الا من تاب و آمن و عمل عملا صالحا رب فرماندا ہے اگر تو گناہ کر لینے نا کوئی مسئلہ نہیں لیکن آ جا اگر تنو توفیق ہو جائے کدے میری بارگاہ آ جا آ کے کر سچے دل نال توبہ اللہ کہندا ہے اوے بندیا میں تیرے گناہ نہیں ویکھاں گا میں تیری سچی توبہ نو ویکھاں میں تیری توبہ نو ویکھ کے اچھا ایک تے ہے نا صرف گناہ نو مٹا دینا گناہ مٹاواں گا نہیں اللہ کہندا جڑے تو ساری زندگی گناہ کیتے نے نا انہاں نو مٹاواں گا نہیں بلکہ انہاں سارے گناہاں نو تیریاں نیکیاں وچ تبدیل کر دوں ہے کوئی ایسا کریم رب اور رب دے ساڑے تے بڑے فضل نے اے تے ساڑے تے فضل نہ سی رب نو مندے ہیں ایمان لے کے آیا اللہ دے تے انہاں دے بھی فضل نے جڑے رب نو مندے ہی نہیں جڑے رب دی ربوبیت دا انکار کردے نے اللہ تے انہاں دا بھی رب ہے اور انہاں نو بھی رزق دے رہا ہے اللہ تے انہاں دی بھی مہربانیاں فرما رہا ہے ہندوستان دے علاقے دے اندر ایک ہندو بت دی پوجا کر رہا ہے تے رات دا ویلا یہ شاید بڑی مشہور روایت تساں سنی ہونی رات دا ویلا تے بت دے سامنے بیٹھ کے نا ہاتھ جوڑ کے کہندا یا سانمی اے میرے بت میری مدد کر مگر بت پھر ہوندے ہی بت کی مدد کرے گا کدی پتھراں دے خدا نے بھی مدد کی ہے ہاتھ جوڑ کے کہندا یا سانمی بت میری مدد کر اچانک رب کائنات کی آواز آئی جبرائیل عرض کی تھی جی رب جلیل فرمایا دیکھو نا کائنات دے اندر کوئی بندہ منو یاد کر رہا ہے پاک جبریل علیہ السلام عرض کرتے ہیں سونے ربا اس کائنات اندر اجے اس ویلے تانوں کوئی بندہ یاد نہیں کر رہا تھوڑی دیر گزری رب کائنات نے فرمایا لبیک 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 ترے آوازاں بلند ہوئیاں
پاک جبریل علیہ السلام عرض کرتے ہیں اللہ سنیا اے بندہ تانوں پکار تے کوئی بھی نہیں رہا، اے کنوں لبیک کہی جا رہے ہو؟ خالق کائنات دی آواز آئی ہے جبرائیل فلاں علاقے دے درویش نال ایک ہندو مینوں رب نہیں مندا پر بندے سامنے بیٹھ کے اے یا سنمی کہہ رہا سی پر اچانک ہی تے نیند دا غلبہ آیا انہیں یا سنمی کہن دے علاوہ انہیں یا سمدی دی زبان چ نکلیا جبرائیل تینوں پتہ ہے اے سمد میری صفت ہے اے سمد میری ذات ہے جبرائیل علیہ السلام عرض کرتے ہیں اللہ سنیا اے میرے تک تیرا کلمہ کوئی نہیں پڑھیا اے تیرے محبوب تے ایمان لے کے نہیں آیا اللہ سنیا اے دن رات ریا تو غافل ہے اللہ سنیا اے تیرے حکماں نو توڑ دے رب کائنات دی آواز آئی ہے جبرائیل اے پتھر دے خدا نو پکار رہا سی انہیں دی مدد کوئی نہیں کی تھی اچانک دی آواز جلدی زبان چ نکلیا یا سمادی جبرائیل تانوں پتہ ہے نا منو اپنے بندے نال کتنا پیار ہے جبرائیل اے پتھر دے خدا نو پکار رہا سی انہیں دی مدد کوئی نہیں کی تھی تانوں پتہ ہے نا میں رحمان بھی ہاں تانوں پتہ ہے نا میں رحیم بھی ہاں چاہ اس بندے نو بشارت دے دے اللہ پچھلے سارے معاف کر دیتے نے اللہ تانوں جنت دا پروانہ عطا کر چھڑیا جنت دا پروانہ اے اپنے تے اپنے ہو گئے نا جے غیر بھی اچھا نیند دا غلبہ آیا ارادہ تا نہیں رب نو پکاریا یار بغیر ارادے تو ہندو اگر رب نو پکارے کہ رب اتنا فضل کردا ہے جے ارادہ لے کے مصطفیٰ دا امتی رب نو پکارے سونا مالک کتنا کرم کردا ہے پر برادران اسلام کمی ہے تے تیرے میرے اندر اسی کدی جھکنا پسند نہیں کرتے رب کائنات دی بارگاہ دے اندر حضرت ثعلبہ رضی اللہ تعالی عنہ مصطفیٰ کریم دی بارگاہ دے اندر تشریف فرما ہے میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا ثعلبہ کو کسی کم واسطے میرے کریم آقا نے بھیجیا تے چلدے چلدے ایک گلی دے اندر حضرت ثعلبہ رضی اللہ تعالی عنہ آپ کی نظر ایک حسین عورت تے پہ گئی نظرہ پیاں خیالات خراب ہوئے نظریہ خراب ہویا اچانک خیالات خراب ہوئے تے ادھر رب دا خوف بھی دل دے اندر آ گیا رب دا خوف دل دے اندر آیا تے فوراً توبہ کر لی تے اکھاں چوں آنسو آ گئے کام کرن دی بجائے چلدے چلدے جنگل بیابان اوتھے جا کے زارو قطار روئی جا رہے نے ایک دن نہیں ایک لمحہ نہیں ایک رات نہیں 3 راتاں گزر گئیاں حضرت ثعلبہ رضی اللہ تعالیٰ عنہ مسجد اندر نہیں آ رہے میرے مصطفیٰ کریم نے پوچھا میرے صحابہ اے ثعلبہ سانو نظر نہیں آ رہا حضرت فاروق اعظم اتنے 2 روایتاں ملدیاں نے ایک روایت اندر کہ میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے حضرت فاروق اعظم نو بھیجا دوسری روایت ہے کہ میرے مصطفیٰ کریم نے حضرت مولا کائنات نو بھیجا بہرحال جیڑی ہستی بھی گئی چلدے چلدے جنگل دے اندر تے جا کے نا کسی کو پوچھ دینے کہ اے جنگل دے رکھوالے سانو دس دے صحیح ایتھے کوئی شخص تانوں ملے ہے وہ جنگل دے اندر کھڑا ہو کے شخص بول کے کہہ رہا ہے کہ مصطفیٰ کریم دے غلاموں مینوں بندہ تے نہیں نظر آ رہا پر 3 راتاں ہو گئیاں نے کوئی رون دی آواز ضرور آ رہی ہے مولا کائنات سمجھ گئے چلدے چلدے ڈھونڈنا شروع کر دیتا اچانک حضرت ثعلبہ نال ملاقات ہو گئی تے ثعلبہ کو فرمان لگے ثعلبہ مصطفیٰ کریم تانوں یاد کر رہے ہیں توجہ کرنا جوانوں میں تھوڑے دل تے دستک دینا چاہنا ثعلبہ تانوں مصطفیٰ کریم یاد کر رہے ہیں حضرت ثعلبہ روندیاں ہوئے ہاتھاں نال تے کمدیاں ہوئے ہاتھاں نال حضرت مولا کائنات دی بارگاہ دے اندر عرض کردے نے سنیو اے دسو میرے واسطے عذاب دیاں آیتاں تے نہیں نازل ہو اے میرے اچھا کام کی کیتا ہے ایک بری نظر پائیے مگر توبہ بھی فوراً کر لئیے آئی تساں تے میں کیڑے کیڑے بھڑے عمل نہیں اساں کر رہے کیڑے کیڑے کرتوت تساں تے میں نہیں کر رہے اللہ دی عزت دی قسم اساں تے جدے پیچھے نماز پڑھیے نا اسی تے او دی غیبت کرنوں بھی نہیں راندے او جیڑا سانو رب دی بارگاہ چھک چھک کے لے آنا چاہتا ہے اسی تے او دے تے بدنامیاں لانوں بھی نہیں راندے پر میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں حضرت ثعلبہ نے عرض کی تھی مولا کائنات سانو دسو تے صحیح تو میرے واسطے عذاب دی آیتاں تے نہیں نازل ہوئیاں آپ نے فرمایا نہیں اتنا ہے کہ تانوں مصطفیٰ کریم یاد کر رہے ہیں
سال بعد چلتے چلتے میرے نبی دی بارگاہ پہنچے، مغرب دی نماز میرے مصطفیٰ پڑھا رہے ہیں تے پڑھا رب دا قرآن، تسی بولے نہیں میں تے پڑھی چڑھنا